میرا اٹھ چکا تھا لیکن پیر صاحب کا حکم ہے کلام کا، اور میرا کیدا ہے سارے حسینی بیٹھے ہیں، سارے حسینی بیٹھے ہیں، آخری کلام ذرا مل کے پڑھنا ہے۔ حسین زندہ باد، جس بندے کا ضمیر زندہ ہے ہاتھ کھڑا کر کے ذرا کہتے ہو حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، سجود وچ حسین، تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین، تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین۔ الحمدللہ شفقت بھائی اسی سارے منن والے بیٹھے ہاں، جڑا نہیں مندا شاید نے کی لکھیا، مخالفت کرے جڑا، مخالفت کرے جڑا، مخالفت کرے جڑا، یزید دی ادا دے حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ اور کون حسین؟ نواسا رسول دے علی بنو رے نے، کون حسین؟ اللہ اپنی زندگی نو شرمناک کر گیا۔ انجی عقیدہ نا، عقیدہ ذرا کہہ چھوڑا سبحان اللہ۔ یزید اپنی زندگی نو شرمناک کر گیا، حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا، حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا، حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا۔ یزید چندڑی دا راج کر گئے، یزید چندڑی دا راج کر گئے، قبلہ قیم خلط رواج کر گئے، یزید کتے دی موت مویا، حسین عشق وچ میں راج کر گئے، حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا، حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا، حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا، بھی کہہ سکتے ہو کہ یزید کل بھی مردہ سی، یزید کل بھی مردہ سی، اور حسینی
حسین زندہ باد سبحان اللہ